الرحیم۔ حضرت سیدنا امام حاکم نیشاپوری رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے اپنی حدیث پاک دی لکھی ہوئی کتاب المستدرک علی الصحیحین دے اندر اور حضرت سیدنا امام ابو داود سلیمان بن اشعث سجستانی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے سنن ابی داود دے اندر اور حضرت سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے اپنی مسند دے اندر اپنی اپنی سند دے نال حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ کولوں روایت کیتا ہے۔ آپ ارشاد فرماندے نے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، الريح من روح الله تعالى تأتي بالرحمة وتأتي بالعذاب فلا تسبوها وسلوا الله خيرها واستعيذوا بالله من شرها، أو كما قال عليه الصلاة والسلام۔ اس حدیث پاک دے مطابق اج دا جیہڑا مسئلہ سانوں سمجھ آ رہیا ہے، اوہ ایہہ وے، ہوا نوں برا بھلا کہنے توں منع کیتا گیا ہے۔ ہوا کو برا کہنے کی ممانعت۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ہوا اللہ تبارک و تعالیٰ دی رحمت نال آؤندی اے۔ ہوا اللہ تعالیٰ کی رحمت سے ہے، تأتي بالرحمة، اور ایہہ رحمت وی لے کے آؤندی اے، وتأتي بالعذاب، اور عذاب وی لے کے آؤندی اے۔ فلا تسبوها، تے تسی ہوا نوں برا نہ کہو۔ وسلوا الله خيرها، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچوں اس ہوا دی بھلائی دی دعا کرو۔ واستعيذوا بالله من شرها، اور اس ہوا دے شر توں بچن واسطے اللہ تعالیٰ دی پناہ منگو۔ یعنی اس حدیث پاک وچ ایہہ تعلیم دتی گئی ہے کہ ہوا اللہ تبارک و تعالیٰ دے حکم دی پابند ہے۔ نیکاں واسطے رحمت خداوندی بن کے آؤندی ہے اور کفار اور فجار، نافرمان، فاسقین، گناہگار، گناہ کبیرہ دے مرتکب لوکاں واسطے عذاب لے کے آؤندی ہے۔ تے اگر کسے بندے نوں ہوا توں نقصان پہنچے تو اوہ ہوا نوں برا نہ کہوے، بلکہ تیز ہوا یا آندھی چلن دے وقت ایہہ مسنون دعا کرے جیہڑی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے رب دی بارگاہ چ کیتی سی۔ مسنون دا مطلب ہے نبی کریم علیہ السلام دی سنت۔ نبی کریم علیہ السلام نے رب دی بارگاہ چ عرض کیتی سی، دعا کیتی سی، جس نوں حضرت سیدنا امام مسلم بن حجاج القشیری رحمۃ اللہ تعالیٰ علیہ نے صحیح مسلم دے اندر نقل فرمایا ہے، اللهم إني أسألك خيرها وخير ما فيها وخير ما أرسلت به۔ یا اللہ، میں تیری بارگاہ وچوں اس تیز ہوا دی بھلائی اور جو کچھ اس دے اندر ہے وے اس دی بھلائی اور جیہڑی چیز دے کے توں ایہہ ہوا بھیجی گئی اے تیری طرفوں، اس دی بھلائی منگنا واں۔ وأعوذ بك من شرها وشر ما فيها وشر ما أرسلت به۔ اس آندھی دے شر توں، جو کچھ اس دے اندر ہے وے اس دے شر توں، اور جیہڑی چیز دے کے ایہہ ہوا بھیجی گئی اے، اوہدے شر توں تیری پناہ وچ آونا واں۔ یعنی آسان لفظاں چ کی اے؟ یا اللہ، جو کچھ اس دے اندر توں خیر رکھی اے، ایہہ جو خیر لے کے آئی اے اور جس خیر دے ذریعے ایہنوں بھیجیا گیا اے، اوہ سانوں عطا فرما۔ جیہڑا اس دے اندر شر ہے وے، جس شر دے ذریعے بھیجی گئی اے، جس شر دے اندر ایہہ آئی اے، یا اللہ، اسیں تیری پناہ منگنے آں، سانوں اس دے شر توں محفوظ فرما۔ یعنی ایہہ دعا منگنی چاہیدی اے، نہ کہ کہنا چاہیدا اے نعوذ باللہ من ذلک۔ ہوا نوں برا بھلا نہیں کہنا چاہیدا۔ اسے طرح اک ہور حدیث پاک وچ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، مفہوم حدیث پاک اے کہ اللہ تبارک و تعالیٰ ارشاد فرماندا اے، ابن آدم مینوں برا بھلا کہندا اے۔ نبی کریم علیہ السلام کول پچھیا گیا، یا رسول اللہ، ابن آدم اللہ نوں کیوں برا بھلا کہندا اے تے کیویں کہندا اے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا کہ ابن آدم جس ویلے زمانے نوں برا بھلا کہندا اے نا، تے رب فرماندا اے، مینوں برا بھلا کہہ رہیا، کیونکہ زمانہ میں بنانے والا۔ زمانہ برا بھلا نہیں، زمانے چ رہن والے لوگ برے بھلے ہو جاندے نیں۔ یعنی رب نے فرمایا، زمانہ میں بنایا اے، اور رب نے خود اگے لفظ ارشاد فرمائے سن، انا الدہر، زمانہ میں ہی بنانے والا، بھیجن والا وی میں ہی ہر چیز اے۔ اوہنوں برا بھلا نہ کہو۔ تے محدثین فرماندے نیں، زمانے نوں برا بھلا نہ کہو، بلکہ ایہہ کہہ سکدے ہو کہ زمانے دے رہنے والے کجھ لوگ برے ہو گئے نیں۔ اسے طرح ہوا نوں برا بھلا نہ کہو، بلکہ اوہدی خیر دا سوال کرو اور اوہدے شر توں بچن دی رب دی پناہ منگو۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔